کوئی بیٹی بہن گلی ویکھن لئی جلوس ویکھن لئی چھت تے نہ چڑھے. بیٹیو بہنو اس کیمرے دے تھرو تواڈی خدمت وچ مؤدبانہ درخواست پردہ مصطفیٰ نو پسند ہے, شریعت مطہرہ دی اتباع کملی والے نو پسند ہے. بہنوں بیٹیو سجیاں گلیاں نہ ویکھو, گلی سجان والے ویر واسطے دل سجاون دی دعا کرو. تساں گھر بیٹھو نوجوان نگاہاں جھکا کے درود پڑھ دے جلوس باوضو لے کے چلو, جتھے نماز دا ٹائم ہوئے اس مسجد تے نماز پڑھو. کوئی کیاری, کوئی سینری, کوئی پہاڑی, کوئی ڈیک اس طرح دے لا کے انج دے تماشیاں دا تعلق دین نال عقیدے نال نہیں ہے. انج درود و سلام پڑھیے تاکہ گل گل تے مصطفیٰ کریم نو راضی کرن دی کوشش کریے تے اے پورا سال کریے. لیکن انہاں دنوں بالخصوص اپنے عقیدے تے نظریے دا تحفظ کر کے اپنی نسلاں تک دین منتقل کریے. اللہ کریم تانوں اپنی حفظ و امان وچ رکھے, تواڈے گھراں دی, بچیاں دی, نسلاں دی, رزق دی, عزت دی خیر فرمائے. جنہاں بچیاں سجایا, جڑے آئے, جنہاں انہاں وچ پیار کر کے سرپرستی کیتی, اللہ سب نو دنیا عقبہ دیاں سرفرازیاں نصیب فرمائے. اللہ کریم لنڈے دے انگریز, اغیار دے ایجنٹ, دشمناں یہود و نصارہ دے کاسا لیس, جاہل ان پڑھ حکمراناں تو اللہ کریم نجات عطا فرمائے. اللہ سانو غیور حضرت طیب اردگان جیسی قیادت نصیب فرمائے. وما علیہ